رمضان شریف دیا رات آ رہی نے، یہ سون والیاں نہیں، یہ جاگن والیاں رات آ رہی ہیں، یہ آ رہی نے تینوں تے مینوں متقی تے پرہیزگار بناون واسطے۔ انہاں راتاں نو جا کے اپنے رب نو راضی کر لیا جے۔ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ چشتیاں دا امام تے پاک فتن دا دولہ، آپ ارشاد فرماتے نے کہ ولایت دیاں ادیاں منزلاں باقی عبادتاں نال طے ہوندیاں نے، تے ولایت دیاں ادیاں منزلاں صرف روزے نال طے ہو جاندیاں نے۔ یہ روزہ آ رہا ہے تو انہوں ولی بنانے واسطے، تو نیت کر لو کہ انشاءاللہ رمضان شریف آ رہا ہے، میں سارے رمضان شریف دے پورے روزے رکھ کے اپنے رسے ہوئے رب نال صلح کر لانی ہے، تے میں اپنے رب نو راضی کرنا ہے۔ حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ فرماتے نے، آپ فرماتے نے کہ میں حج کرنے جا رہا تھا، رستے چ ڈاکواں نے قافلہ روک کے تے قافلہ لٹ لیا۔ جدو سامان لے کے ٹرن لگے تو جڑا قافلے دا کھان پین دا سامان سی نا، ڈاکو کھاون لگ پے، ایک نے پلیٹ جو بھر کے نا تے اپنے ڈاکو نے سردار نو وہ کھانا پیش کیتا، کہنے لگا استاد جی کھا لو، تو ڈاکوں دا سردار کہنے لگا میرا روزہ ہے۔ شیخ شبلی فرماتے نے میں قریب جا کے آکے نالے ڈاکے مارنا نالے روزہ رکھے، کہنے لگا شبلی بابا ڈاکے مارنا میرا پیشہ ہے، روزہ میں رکھے رب نہ صلح کرنے۔ شیخ شبلی فرماتے نے میں حج کرن واسطے جدو کعبے گیا تو او ڈاکوں دا سردار میرے اگے اگے حج پہ کرے تے کعبے دا طواف پہ کرے، انہوں روک کے فرماتے نے تو ڈاکوں دا سردار نہیں؟ کہنے لگا جی ہوئی ہیں۔ فرمایا نالے ڈاکے مارنا نالے روزے رکھنا نالے حج بھی کری جانا ہے۔ کہنے لگا تینوں میں آکھیا سی نا کہ میں روزہ رب نہ صلح کرن لے رکھے ہے۔ فرمایا جی، کہنے لگا تے میرے روزے نے میری رب نہ میری صلح کرا دیتی ہے، میری تے رب دی صلح ہو گئی ہے۔ تو روزے آ رہے نے رب نہ صلح کران واسطے، اپنے رسے رب نو منا لیو، اپنے رب دے نال صلح کر لے آجے۔ یہ رات آ رہی ہے جاگن والیاں، تو ہانو ولی بنان والیاں رات آ رہی ہیں، تو ہانو متقی بناون والیاں رات آ رہی ہیں۔ پڑھا قرآن، تھوڑا جا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے تھی، ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے۔ لنگر ہو رہے ہے کہ نہیں؟ ہوں تو بولو سبحان اللہ، تھوڑا لنگر گھروں بھی کھا کے کرو، بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا ہے۔ جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے کملی والے دے لنگر تو سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ نے رشاہ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن یا ایہا الذین كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون۔ فرمایا اساں تواڈے تے روزے اس واسطے فرض کیتے تاکہ تسی متقی ہو جو، پرہیزگار ہو جو۔ 6 سال دے بچے بھی روزہ رکھنا ہے تے 90 سال دے بابے بھی روزہ رکھنا ہے۔ جدو اثر دا ٹائم آوے، جدو پیاس دے نال ہونٹاں تے سکری جم جائے، جدو بھوک نال پیٹ چ گرمی پیدا ہو جائے، ٹھنڈا شربت بنا کے تے لذیذ کھانا بنا کے نکے جے بچے نو لے جو کمرے چ، انہوں آکھو بیٹا تینوں پیاس لگی تھوڑا جے شربت پی لے، تینوں بھوک لگی تھوڑا جا کھانا کھا لے، وہ کہے گا نہیں جی میرا روزہ ہے۔ کنڈی لگا کے آکھو کوئی نہیں ویکھدا، تھوڑا جا کھا لے، کوئی نہیں ویکھدا، تے بچہ کہے گا میرا اللہ پیا ویکھدا ہے، اللہ پیا ویکھدا ہے، اللہ پیا ویکھدا ہے۔ ہاں جڑا کیتے نا اللہ پیا ویکھدا ہے، روزہ یہ تینوں سمجھان آیا کہ اللہ پیا ویکھدا ہے، تو روزہ نہیں توڑدا، اللہ ویکھدا ہے۔ 6 مہینے 1 مہینہ آ کڑیا یاد کر لے، پھر 11 مہینے گناہ کر دے، تینوں خیال آوے گا کوئی نہیں ویکھدا، اللہ پیا ویکھدا۔ انہوں تقوی کہہ دینے، انہوں ہی تقوی کہہ دینے کہ اللہ پہ ویکھدا ہے۔ فرمایا روزے اس واسطے آ رہے ہیں کہ لعلکم تتقون، تو متقی ہو جائیں، پرہیزگار ہو جائیں۔ جدو زلیخا حضرت یوسف علیہ السلام نو او 7ویں کوٹھڑی چ لے گئے نا تے 7 تالے لگائے، تے اس طرح کر کے انہیں اپنے دوپٹہ اتاریا، وغلقت الابواب وقالت حیت لک، اس طرح کر کے انہیں دوپٹہ اتار کے اس طرح سٹیا، سامنے ایک بت سی، اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا۔ حضرت یوسف علیہ نبی علیہ السلام نے فرمایا زلیخا یہ بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی؟ کہہ لگی میرا معبود ہے، میں دی عبادت کرنی ہاں، میں گناہ کر لگی ہاں، میں او دے چہرے تے دوپٹہ دیتا، میرا رب مینوں گناہ کردا ویکھے نا۔ حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا، پر میرا رب پیا ویکھدا ہے۔
आयो अकीदा कि मेरा रब पे वेखदा है, ये रोजे ने समझाना है, ये रोजा समझावन वास्ते आ रहा है। अल्लाह दे नबी यकूब अलैहिस्सलाम नु अल्लाह ने 12 पुत्र अता फरमाए, विचों एक लाडला जिहदा नाम यूसुफ है। मुहद्दिस इब्न जौजी फरमाते हैं इंज रब ने 12 महीने पैदा फरमाए, जिवें यूसुफ लाडला सी ना, इंज रमजान शरीफ लाडला है। पर जदों यूसुफ तख्त ते मिस्र दे बैठे ना, ते बाप ने पुत्र नु तख्त ते बैठा वेख्या ते 40 साल दे दुख भुल गए ते फरमान लगे जा यूसुफ तेरे एक सदके मैं 11 पुत्रां दे गुनाह माफ कीते। मुहद्दिस इब्न जौजी फरमाते हैं इंज क़यामत नु रमजान दे सदके रब ने 11 महीने दे गुनाह माफ कर देने ने। ते ये रमजान शरीफ आ रहा साड़ियां मौजां कराने वास्ते, गुनाह भी मिट जाने, तकवा भी इख्तियार हो जाना, अल्लाह दा कुर्ब भी मिल जाना। मैं इस वास्ते बात की है कि रमजान शरीफ आ रहा है, मैं नौजवानों नूं जरा ओदी भी तैयारी करा देवां। हुण फिर पढ़ा कुरान। सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह। अल्लाह ने इरशाद फरमाया वलक़द कतबना फी ज़बूर मिन बादि ज़िक्रि अन्नल अर्द यरिथुहा इबादी अस्सालिहून इन्नल लज़ीना आमनू व अमिलुस्सालिहाति कानत लहुम जन्नातुल फिरदौसि नुज़ुला उलाइका हुमुल वारिसून الذين يرثون الفردوس هم فيها خالدون تلك الجنة التي نورث من عبادنا من كان تقيا. یہ بھی میں 4 آیتاں پڑھیاں قرآن دی. ان چاروں آیتاں میں اللہ نے لفظ ولی دا ترجمہ فرمایا الولی الوارث. ولی او ہوندا جڑا وارث ہوے. یا اللہ کادا وارث اے دنیا تو کوئی چلا جائے نا تے شام نو لوگوں دے گھر آواں تے لوگ پتہ کی کہندے نے اللہ نو جنت الفردوس عطا کرے. کی کہندے نے جنت بھائی سارے بولو جنت الفردوس. 8 جنتاں نے 8 درجات نے جڑی سارے تو بلند اچھی اعلی جنت ان جنت الفردوس کہندے نے. اسی اپنے تے اپنے مردیاں لی جنت الفردوس مانگنے ہیں. اللہ فرماندا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. اللہ فرماندا جڑی نماز دے بعد جنت الفردوس منگنا نا اس جنت دا وارث میں ولیاں نو بنا دیتا ہے. ولی جنت دا وارث ہے تے زمین دا بھی ان الارض یرثھا. حضرت بابا جی فرید الدین گجی شکر رحمۃ اللہ علیہ آپ دے کول آپ دا مرید آیا تو نے عرض کی تھی بابا جی اے جڑا زمین دا مربع نا اے میں تہانوں پیش کیتا تواڈے کول مہمان آدے نے تے ایتھے جتنی فصل ہوے نا او لنگر پکا کے تے مریداں نوں کھلایا کرو. چند دن گزرے تے قبضہ گروپ والے آ گئے. او کہنے لگے بابا جی یہ زمین تے ساڈی ہے. انہیں جا کے قاضی دی عدالت وچ بابا فرید تے مقدمہ کر دیتا. جدوں بابا جی قاضی دی عدالت وچ پیش ہوئے نا تے قاضی بابے فرید نوں پوچھدا بابا جی یہ زمین کدی ہے؟ تے بابا جی قرآن پڑھ کے فرمان لگے قرآن تے کہندے زمین ولیاں دی ہے. ان الارض یرثھا عبادی الصالحون. یہ زمین تے ولیاں دی ہے. کہنے لگا بابا کو رجسٹری کوئی انتقال کو کاغذات فرمائے بھائی میں نے تو مریدہ نظرانہ دیتا ہے. تے قاضی کہنے لگا بابا جی پھر زمین تہاڈی تے نہ ہوئی. تے بابا فرید مسکرا کے فرمان لگے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنیاں نے آج وہ زمین کو پوچھ لینے تو کدی ہے. قاضی کہنے لگا بابا مت ماری کی کدے زمیناں بھی بولیاں نے. فرمایا لوگاں دی ہوے نہیں بولدی فرید دی ہوے بول پیندی ہے. نوجوانوں جڑے ویلے وقت مقرر ہو گیا کافی قبضہ گروپ والیاں نال آ گیا. بابا فرید مریداں نال آ گئے جڑے ویلے پہلی دے بننے تے کھلو گئے. کافی کدے زمین ول ویکھدا ہے کدے فرید ول ویکھدا ہے. بابا فرید نے فرمایا کافی کچھ زمین کدی ہے کافی زمین ول ویکھ کے کہن لگا زمین تو کدی ہے. زمین تے کدے کدے جی آواز آئی او کافی کدے نے بھلے کھیڈنا رہ جائی. اے دنیا دی زمین وی فرید دی ہے او جنت دی زمین وی فرید دی. جنت دی زمین وی فرید دی ہے دنیا دی زمین وی فرید دی ہے. پتہ چلیا قرآن وچ اللہ نے جڑا ولیاں دی وراثت دسی. اجازت ہوے تے میاں محمد بخش کولوں ترجمہ نہ کرا دیو. کئی بیلی کرو صلاح کر کے اندر مولوی ٹیل لالے میں نہیں بول رہا. یقین کرو ساری دنیا میں پھر لی انہاں بندے نو میں بھی نہیں بلا سکیا. جڑے بغیر صلاح دے آئے انہاں او بولو سبحان اللہ.
ہاتھ چکو میں پتہ لگے میں جودے جاگدے چ بیٹھا عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں قلم ربانا بھائی قلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیاں رب طاقت بخشی ان کے لکھ مٹاوے عورت آئی بابا فرید کو لا کے کہنے لگی بابا جی صبح بیٹی دی شادی ہے تو میری مدد کرو بابا جی میری مدد کرو بابا جی دیکھو اس ملے نا ظاہری طور پہ کوئی چیز نہیں سی آپ نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا مائی مٹی دا ڈھیلا لے آئی تلی تے رکھ کے نا تے بابا فرید فرماتے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ انج کر کے پھوک لگا کے تے آپ نے مٹی دا ڈھیلا مائی نو پکڑایا بابے فرید دے ہاتھاں چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھاں چ گیا تے سونے دا ڈھیلا عورتاں بڑیاں ناقص العقل ہوندیاں ناقص العقل دا یہ مطلب نہیں کہ عورت دی عقل ناقص ہوندی ہے یہ ناقص جڑا اے فائل دے وزن تے وی اے دا مطلب ہے عورت عقل نو ناقص کر دیندی ہے اے دا اے مطلب ہے وہ عورت نے کی کیتا گھر جا کے نا مٹی دا ڈھیر لا کے تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی سویرے اٹھی تے مٹی دی مٹی آکے بابے فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھے ماں بھی اسے نبی دا پڑھے تو ایک باری کلمہ پڑھ کے پھوک ماری مٹی سونا بڑھ گئی میں ساری رات کلمہ پڑھ کے پھوکا مار دی رہی ہوں وہ مٹی دی مٹی رہی بابا فرید مسکرا کے فرمان لگے کلمہ تو ایک نبی دے پڑھے ہے پر زمین تے مٹی دی وارث تو بن کے آئی ہے کہ میں فرید بن کے آیا تو ہی ہے فرمایا جے مٹی نو سونا بنانا ہوئے تے زبان تے فرید دی چاہی دی ہے نا تے نال مسکرا کے فرمان لگے بی بی اسی ولی کو مٹیاں دے سونے بنان نہیں آئے فرمایا مٹی دا ڈھیلا سونا بنا کے دسنا ہے چاہنا کہ بندیا تیرا وجود بھی اسے مٹی دا ہی بنے آئے جے میں انو سونا بنا سکنا تے تینو سونا نہیں بنا سکنا اور آسان کر دے با پڑھے لکھے نوجوان بیٹھے ہو مٹی دا ڈھیر ہوئے نا پیا روے 100 سال بھی پیا روے تے مٹی دی مٹی ہے پر جے کولو کمیار گزر جائے تے اس مٹی نو نال لے جائے تے یا اس مٹی دا پیالہ بنا دے گا یا طباق بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا کناری بنا دے گا یا کوئی طباق یا سونا یا ظروف تے برتن بنا دے گا یہ دا مطلب ہے کہ مٹی پئی رہندی تے ڈھیر دا ڈھیر سی ہاتھ کاریگر دے لگے انہیں سونے جی شے بنا دی تھی او بندیا تیرا وجود بھی مٹی دے بنے ہیں پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہیں ہاتھ کاریگر دے لگ جانتے وے کیڑیاں سونیاں شاواں بنا دیتا ہے یہ ہاتھ کاریگر دے لگ جائے یہ کسی کاریگر دے ہاتھ لگ جائے تو تیرے وجود بھی مٹی نو سونا بنا دے وے گرامی قدر حضرات اس واسطے فرمایا ان الارض یرثھا عبادی الصالحون فرمایا زمین دا وارث ماں ولیاں نو بنا دیتا ہے یہ صرف لفظ وراثت تقریر کراں تے الحمدللہ ساری دے تے ہو جائے پر میرا دل کردا میں عرس تے آیا اج میں تانوں ولی لفظ ولی دے کچھ ترجمے سمجھا جاواں ایک ترجمہ الولی الوارث ایک ترجمہ اے وے کہ الولی الاقرب ولی او ہوندا جڑا قریب ہوے اللہ بھی ولی ہے وہ کنا قریب ہے وَنَحْنُ أَقْرَبْ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ شارک تو قریب ہے إِنَّ رَحْمَةَ اللَّهِ قَرِيبٌ مِنَ الْمُحْسِنِينَ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ اللہ بھی قریب ہے کیونکہ ولی ہے نبی بھی ولی ہے مطلب ہے نبی بھی قریب ہے کنا قریب ہے النبی اولا بالمؤمنین من انفسہم نبی مومنہ دیا جانا تو بھی قریب ہے ہن ایمان والے بھی ولی نے کنے قریب نے فرمایا حدیث قدسی دے اندر فرمایا وما یزال عبدی یتقرب الی بالنوافل فرمایا اللہ تے بندے دے قریب ہے بندہ رب تو دور ہے پر جدوں کدے بندہ رب دے قریب ہو جائے نا اللہ فرماندا پھر او نہیں رہندا اللہ فرماندا او دے وچوں میں ہی پیا جھلکنا فرمایا ہاتھ او دے پکڑ میری قدم او دے ٹور میری اکھ او دی ویکھنا میرا کان او دے سننا میرا اللہ فرماندا پھر او نہیں رہندا او دی ہر ادا جو میری ادا نظر آندی ہے آؤ گرامی قدر حضرات ولی کنا قریب ہوندا ہے لے چلا پیر باہو دے دربار تے او یار اونچا بولو سبحان اللہ
میں تمہیں تقریر بھی سنانی ہے تو میں تمہیں کچھ سمجھا کے نالے سبق بھی دے کے جانا ہے. عارفان جو سلطان نے اس قرب کا ذکر کی میں فرمایا. آپ ارشاد فرماتے ہیں کامل مرشد ایسا ہو دے جڑا دھوبی واگن چھٹے دے بیٹی ڈاؤں وچ ذرا میل نہ رکھے اسے قواتے میرا مرشد ویسے مینوں وچ نگاہ دے رکھے جم جم میرا مرشد باہو جوگ جوگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو جڑا نونو دے بچ بسے اللہ زندہ باد. بسم اللہ بیٹے جزاک اللہ بیٹے. میں محفل تے ہونا سی نا تے یہ سارے نوجوان میں او باہر لین واسطے گئے. یہ بچوں دا فون تے رابطہ سی. یہ کیوں لین گئے؟ کیونکہ مینوں راہ دا پتہ نہیں سی. یہ جدو لین گئے تے مینوں کہن لگے آؤ اسی تانوں لے جانے. میں کہا تانوں راہ دا پتہ ہے؟ انہاں آکھیا جی اسی آندے جاندے رہنے مسجد وچ سانوں راہ دا پتہ ہے. یہ مطلب او دے نال جائیدا جنوں راہ دا پتہ ہوئے. اللہ فرماندہ وابتغوا الیہ الوسیلہ. اللہ فرماندہ جنہیں رب کو لاؤنا نا کسی اس نہ لاویں جنوں راہ دا پتہ جڑا رب کو آوندا جاندا رہندا. کسی اس نہ لاویں جنوں راہ دا پتہ ہے. میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے راہ دے بھئی راہ دے اے ہر کوئی آنکھے میں بھی آنکھاں راہ دے بن مرشد تینوں راہ نہیں لبنا رل مر سے بچ راہ دے. بن مرشد تینوں راہ نہیں لبنا رل مر سے بچ راہ دے. لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمِ. وہ جڑا رستہ رب ہل جاندہ اس راہ تے شیطان بیٹھے. وہ تے کیا ہے لَأَغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ. میں تینوں اغوا کر کے لے جانا ہے. میں تینوں رب تک جان ہی نہیں دینا. تے رب نے طریقہ کی دسے. اللہ فرماندہ کسی اس نہ لاویں جدے کول شیطان ڈردا ہے. او دے نال آ جدے کول ڈردا ہے کتا ڈردا ہے جدے کول او دے نال لاویں. اللہ فرماندہ وابتغوا الیہ الوسیلہ. میرے تک اوندے کو وسیلہ ڈھونڈ او دے نال آویں. فیصلہ بات ہے نا ایک بڑے معروف ساڈے بزرگ گزرے. انہوں دا نام سی حضرت پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ. بہت بڑے خطیب سن. وہ فرماتے ہیں میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا. ٹرین چلی تے آپ فرماتے ہیں مینوں خیال آیا کہ چیک کرا رہے ٹکٹ چیک کرے گا تے میرے کو ٹکٹ نہیں نکلنی تے یا مینوں اگلے اسٹیشن تے اتار دے گا یا 11 گنا جرمانہ کرے گا تے یا گرفتار کرے گا. اے سزا ہے. فرماتے ہیں جب چکر قریب آیا تو میں اس طرح کر کے گھبرا کے ٹرین دے ڈبے چ چھاتی ماری تو سامنے نہ بڑا سونا جا بابا بیٹھا. تے بابا کون ہے؟ تاجدار چورا شریف بڑے صغیر دیا 72 گدیاں دا پیر.
فقر محمدی دا شہنشاہ میرے حضور قبلہ عالم تاجدار چورہ شریف حضور یوسف المشائخ آپ دے دادا جان قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمۃ اللہ علیہ وہ بیٹھے انہوں نے نال ہی آپ دا خادم بیٹھا ادھر چکر آ گیا تو کہنے لگا مولوی جی ٹکٹ تے آپ فرماتے ہیں میں انہوں نال ہوں میں او بولو یار میں انہوں نال ہوں چکر جا کے بابا جی نے کہندے ٹکٹ بندے آپ دو سن پر ٹکٹاں اپنے 3 چکر آئیں چکر تے ٹکٹا چیک کر کے چلا گیا پیر افتخار الحسن شہزادی فرماتے ہیں میں اٹھ کے بابا جی کو چلا گیا میں کہ بابا جی بندے تسی دو یہ ٹکٹاں 3 کیوں نہیں ہیں مسکرا کے فرماتے ہیں مینوں پتہ سی کو بغیر ٹکٹا بھی چڑھی آوندا بغیر ٹکٹا بھی آپ فرماتے سن میں دنیا تے آکھیا میں انہاں نال تے انہاں مینوں بچا لیا او گجرانوالے دے نوجوانوں جدو قیامت دا دن ہونا ہے انجی کٹھیاں ہو کے اساں جنت والے جانا ہے تے جنت دے فرشتیاں کھلا اور کے پوچھنا گناہگارو جنت وال کدھر آ رہے ہو اساں مرشدہ والی اشارہ کر کے کہنا ہے اسی انہاں اسی انہاں آئی وابتغوا الیہ الوسیلہ اللہ فرماندا میرے نال آونا ہی تے کسی اور نال آویں جنوں راہ دا تے کہہ سکے میں انہاں نال او اجڑی پہ بکریاں چارے نا تے ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ کے وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی او بکری کی وچھڑی پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈردی دور چلی گئی اچانک بکری نے ڈر کے اونچی جگہ تو چھلانگ ماری نیچے دلدل سی وہ بکری دلدل وچ پھس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی وہ بھی دلدل وچ پھس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈوب کے ماں بھی مر چلے ڈوب کے تو بھی مر چلی میں رونا تو کیوں ہسنی ہے بکری کہنے لگی او سورج وال ویکھ بگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا سورج پہ ڈوبدا ہے شام پہ ہوندی ہے دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا کہنے لگا دیگر تے ہوگی تے تھوڑی دیر بعد ڈوب جانا تے شام ہو جانی ایدے وچ ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی میں تھوڑی دیر بعد سورج ڈوب جانا شاماں پہ جانی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے پہاڑے چ جا کے بکریاں گننیاں نے تے میں نہیں ہونا میرے سائیں نوں میریاں فکراں لگ جانیاں انہیں مینوں ڈھونڈنے آ جانا ہے انہیں مینوں کڈ کے لے جانا ہے تے میں ہسنی ہوں تیرا کی بنے گا تیرا تے مالک کوئی نہیں گجراں والا چ رہن والے ہو پتہ چل گیا پیچھے سائیں جو دے بچانے آئی جاندے سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے ہو سکدا کوئی نوجوان بیٹھا ہوے کبھی آسی صاحب اے بگیاڑ تے بکری دی گل ہی سنا چھڈی پر نہیں میں تینوں قرآن سناواں ایک گل میں تینوں قرآن وچ ثابت کر کے دیواں پڑھا قرآن جا کو سبحان اللہ اے میں پچھلی بار تانوں انج تے نہیں چھڑ کے گیا روند نہ مارو تو چا بولو سبحان اللہ تو میں رحیم یار کھا گیا تے میں کیا روند نہ مارو وہ ایک دوجے نوں پوچھن لگ پیا روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو لہذا روند نہ مارو تو چا بولو سبحان اللہ جدو زلیخا 7ویں کوٹری چ لگ نا 7ویں توجہ میرے والے بھائی 7 تالے 7 کمرے زمانے دا خوبصورت مرد زمانے دی خوبصورت ترین عورت دوپٹہ اتار کے تے کہن لگی وقالت حیت لک اس یوسف دی پکیزگی تو صدقے جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ نہیں سمجھے او نیک ہو نہیں ہوندا جڑا لوگاں دے سامنے نیک ہوے نیک ہو ہوندا جڑا کلیاں بیٹھا تنہائی چ بھی نیک ہوے میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے یار انہاں بچوں نوں اٹھا دیو تو بیٹا اٹھ جاؤ تسی تہاڈی وجہ تو میں ڈسٹرب ہو رہا تسی کدے غور کر کے ویکھیا داتا صاحب نے جتھے ڈیرا لگایا سی نا یہ چونکہ راوی دا کنارہ سی اس ویلے لاہور اس تو بہت دور ہوندا سی پاک پتن جاؤ تے بابے فرید نے جتھے ڈیرا لگایا وہ بھی دریائے ستلج دا کنارہ سی
چورا شریف چلے جاؤ تے پہاڑاں وچ، موری شریف چلے جاؤ پہاڑاں وچ، موڑا شریف چلے جاؤ تے پہاڑاں وچ. یہ بابیاں نے دریاواں دے کنارے تے یہ پہاڑاں دی غاراں چ کیوں ڈیرے لائے؟ کیونکہ انہوں نے پتا سی کہ تنہائی دی نیکی جڑی ہوندی ہے نا، کملی والے بھی غار حرا چ جاندے سن عبادت کرن. پتہ ہے کیوں؟ لوگاں دے سامنے نیک ہونا ہو رہے، تنہائی دی نیکی ہو رہے. یاد رکھیو، یاد رکھیو، مڑ یاد رکھیو، تنہائی دی نیکی بندے نو کمال تک پہنچا دیندی ہے اور تنہائی دا گناہ بندے نو زوال تک پہنچا دیندا ہے. اپنی تنہائیاں پاک کرو، تنہائیاں پاک کرو. میری ملت دے نوجوانوں جدو حضرت یوسف نو زلیخا قریب آئی نا، ان اے دے کے قرآن نے ایک نقشہ پیش کیتا. پڑھا اللہ نے رضا فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ رَبِّي. پروردگار نے فرمایا زلیخا نے یوسف کا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا کا ارادہ کر لینا سی. لولا برہان ربی کہ یوسف اللہ دی دلیل نہ ویکھنے، او اللہ دی دلیل کی ہے تیرے میرے زلیخا قریب آئی. اللہ دے نبی نے گھبرا کے دیوار ول ویکھیا، سامنے دیوار چاپ آپ دے مرشد کامل ابا جان حضرت یعقوب نظری آئے. انہوں نے اپنی انگلی اپنے دنداں دے نیچے دبائی ہے. فرماتے نے پترا دوڑ جاؤ، پترا نبی ہے، پتر بھی نبی دا ہے، گناہ نہ کری دوڑ جاؤ، کتنے نبیاں دی فرشتے چوں نکل جائے گا. فرمایا پترا دوڑ جاؤ. اللہ دے نبی یوسف دروازے میں دوڑ پے، تالے ٹوٹتے جا رہے، دروازے کھلتے جا رہے. پتہ چلیا سائیں جوندے اور بچانے آئی جاتے، سائیں جوندے اور تے بچان آئی جاندے نے. او یوسف تے مصر دی اپنی کوٹھڑی چ سی تے یعقوب تے کنان وچ پہ وسدے سن. تے پھر کیویں آئے؟ آ جڑے کہندے نے بابے شاہی کوئی نہیں، انہوں نے پوچھو پھر آ کی شہر بابے آئے کہ نہ آئے؟ اور یوسف تے ستویں کوٹھڑی چ قرآن کے اندر لولا ان رأى برہان ربی، جے یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے کہ انہاں بھی زلیخا دا ارادہ کر لینا سی. پر سائیں آ گئے تے آ کے کیا دوڑ، 7 تالے 7 دروازے تے فرمایا دوڑ. اے تسی سیانے بندے بیٹھے ہو، باہر تالا لگا کے تانوں آکھے دوڑو، کدھر جائے؟ باہر تے تالا ہے. یہ مطلب ہے سیانا بندہ تالے وال نہیں دوڑتا. پر یوسف دوڑے کیوں؟ تسا غور کدے کیتا ہے کہ بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے، پر ماں اچھالے تے بچہ ہسدا ہے. وہ بھی اچھال رہا، ماں بھی اچھال رہی، پر لوگاں والی بچہ روندا ہے، ماں والی ہسدا ہے. کیوں؟ بچے نو ماں تے یقین ہوندا میری ماں مینوں ڈگن نہیں دینا. یوسف نے سائیاں تے ہو رہے کہ نہ مان سی سائیاں ڈگن نہیں دینا، پر تالے ٹوٹ کے سائیاں بھی ڈگن نہیں دیتا، سائیاں نہیں ڈگن دیتا. پتہ لگیا سائیں جوندے ہوں تے بچان آئی جاندے نے. ایک باری کدے اپنے گرے پانچ چھاتی پا کے ویکھ تو سر دا کو سائیں رکھیا کہ نہیں، وہ کوئی اوکھے ویلے آواز مارن جوگا رکھیا کہ نہیں. سائیں قریب ہوندے نے، قرآن کہندا والی قریب ہوندے نے. گولڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت پیر میر علی شاہ رحمۃ اللہ علیہ. گل سناواں؟ بس تھوڑی جی دیر میں اور تھوڑی سما خراشی کرنی ہے پھر انشاءاللہ. حضرت پیر میر علی شاہ صاحب دے دور چ گجرات ایک ڈاکو گزریا بڑا معروف، او دا نام سی گامو ڈاکو. ایڈا مشہور ڈاکو سی کہ رات نو اعلان کر دیندا سی اج میں فلاں چودھری دے گھر ڈاکا مارن جانا ہے، جڑا روک سکدا روک لے. او گامو ڈاکو راول پنڈی دے بازار چ گزریا تو دی نگاہ پیر میر علی شاہ صاحب دے چہرے تے پے گئی. اچھا سید بھی ہوے، عالم بھی ہوے، ولی بھی ہوے، الذین اذا رؤوا ذکر اللہ، جنوں ویکھیں خدا یاد آ جائے. انہوں خیال آیا بابے دا مرید نہ ہو جا. قریب آ کے کہنے لگا بابا جی میں مرید بنا لو. ہاتھ رکھے تھے بابا جی فرماتے نے تیرا نام کدھر گامو تے نہیں؟ کہنے لگا جی بابا جی میرا نام گامو ہے. فرما گامو یاد رکھی جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندا ہی. انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا بابا جی نماز آکھو گے پڑھاں گا، روزہ بھی رکھاں گا، حج بھی کراواں گا، زکات بھی دے دیواں گا. اج چوری میں نہیں چھڑنی کیونکہ عادتاں پئیاں جاندیاں، پاویں ہن چنگیاں تے پاویں ہن. تسا دیکھو جنہاں نو عادت پئی ہے نا وہ جاندے جُتی اپنی نہیں پا کے جاندے. جنہاں نو عادت پئی ہوندی وہ مسیح دے پکھے لا کے لے جاندے، انہاں نو کوئی پریشانی نہیں ہوندی. عادتاں پئیاں نہیں جاندیاں. عادت درخت دی ٹہنی دی طرح ہوندی ہے. درخت دی ٹہنی جدوں نکلدی ہے نا انہیں جدھر موڑو ساری زندگی ادھر ہی مڑی رہندی ہے.
تے جدو موٹی جی ٹہنی ہو جائے پھر وہ ٹوٹ جاندی ہے، مڑدی نہیں۔ تینوں جدو نوی نوی کوئی عادت پوے تو اس عادت دا رخ مدینے وال پھیر دیا کر تاکہ وہ مدینے والی ہو جاوے، مضبوط ہو جاوے۔ اتھے انڈیا چ ایک شہر رامپور، اتھے کلہ دی والی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ، وہ رامپور چ مسجد بنوا رہے، شام نو مزدوراں جدو مسجد بنا کے مزدوری لینا ہونا نا تے بابا جی نے مصلی تھلے پیسے دینے۔ ایک مزدور نو خیال آیا لگدا بابے مصلی تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے، عشاء دی نماز پڑھ کے سارے چلے گئے نا، او مزدور آ گیا کدال لے کے، انہیں مصلی چکے تے زمین کھودنی شروع کر دیتی، ساری رات کھودا رہا، پانی نکل آیا، فجری ویلے دی اذان ہوئی تے کچھ نہ ملیا، پانی نکل، انہیں زمین برابر کیتی، مصلی بچھا کے چلا گیا۔ اگلے دن مزدوری کر کے پھر پیسے لینا ہے، بابا جی پھر مصلی تھلے پیسے دے جامن۔ او مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دیہڑی دیتی، کہنے لگا بابا جی میں دیہڑی سنگل لائی ہے، فرمایا تو رات بھی تے لاندا رہا۔ عادتاں پئیاں جاندیاں نہیں، پر ممبر رسول تے بیٹھا جدو ساڈے بابے موڑن تے آوندے نا پھر چوراں نوں کتب بنا کے بھیج دے۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری، انہاں کول آپ دا مرید آیا کہ بچہ لے کے تے کہنے لگا حضور میرا بیٹا تے سیکھنی تے عاشق ہو گیا ہے، یہ انہوں ملن جاندا رات نو، انہوں منع کرو۔ حضرت پیر جماعت علی شاہ نے فرمایا بیٹا تو مسلمان ہے، قیامت نو حضور نو منہ کیڑا وکھانا ہے، نہ جایا کر۔ وہ اگلے دن پھر آ گیا، کہنے لگا حضور پھر گیا سی، پھر سمجھاؤ۔ آپ نے پھر سمجھایا، تیسرے دن پھر آ گیا، کہنے لگا سمجھاؤ گے، پھر نہیں مڑیا۔ آپ نے پھر سمجھایا، چوتھے دن پھر آ گیا، کہنے لگا منع نہیں ہوتا۔ پھر جماعت علی شاہ صاحب جلالے چاہ کے فرمان لگے کوئی مڑیا وہ تو گناہ چھڑنا ہے کہ نہیں؟ کہنے لگا بابا جی میرے کو چھٹدا نہیں۔ جلالے فرمان لگے پھر اج تو بعد تو مینوں گناہ کر کے وکھائیں، یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا۔ جدو ساڈے بابے موڑن تے ہو، اے شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ، نقشبندیہ دا عظیم پیشوا، عصر دی نماز پڑھ کے بابا جی مصلی تے بیٹھے تے آپ دا مرید اپنا پتر لے کے آیا، کہنے لگا میرے نا پتر دا نام فتح محمد حافظ قرآن ہے، یہ نماز نہیں پڑھدا، بابا جی نو سمجھاؤ۔ میاں شیر ربانی فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھدا؟ کہنے لگا بابا جی میرا نماز وچ دل نہیں لگدا۔ اب میرے ول ویکھو، انج کر کے نا بابے نے دل تے انگلی رکھی تے دل تے انگلی رکھ کے فرما دے جا دل لگیا کرے گا، جا دل لگیا کرے گا۔ پھر انج دل لگیا، انج دل لگیا، انج دل لگیا کہ عصر دی نیت کر کے کھلوندا مغرب ہو جاندی ہے، عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے۔ جدو ساڈے بابے مڑن تے ہون پھر چوراں نوں قطع بنا کے بھیج دینے۔ او گامو ڈاکو کہنے لگا بابا جی چوری میں نہیں چھڑنی۔ پیر مہر علی شاہ فرمان لگے تیری شرط ہے؟ کہنے لگا شرط ہے۔ فرمایا پھر ایک یاد رکھی، ایک شرط میری بھی آ۔ حضور کیڑی؟ فرمایا جا گامو جم جم چوریاں کر، پر ایک گل دھیان رکھی، میرے سامنے چوری نہ کری، کدھر پیراں نوں شرمندہ نہ کری، میرے سامنے نہ کری، تے باقی جو مرضی کر۔ انہوں نے خیال کیتا کہ بابا جی فرمانے گولڑے چوریاں نہیں کرنیاں تے باہر انہیں آکھا بابا جی منظور ہے۔ کلمہ پڑھا کے بیعت کر کے فرمایا جاؤ گامو۔ گامو دروازے چ گیا تو پیر مہر علی شاہ فرمان لگے گامو جی بابا جی، فرمایا شرط یاد رکھی۔ کہنے لگا بابا جی بڑی یاد ہے۔ نوجوانوں گامو جڑے ویلے بیعت ہو گئے ٹریا ٹریا گجرات پہنچیا، ادھی رات دا ویلا ہو گیا، عادتاں پئیاں نہیں جاندیاں۔ گامو ایک گھر چ وڑیا، چوری کر کے سامان چکن لگا، کہندا میں بے حیران رہ گیا۔ اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے، گامو نے سامان چکیا تے دوڑیا تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا، شکر ہے پیرا نہیں ویکھیا۔ تھوڑی دور گیا، دوسرے مکان چ بڑیا، چوری کر کے سامان چک کے باہر نکلن لگا، دروازے کھلے آیا، پیر مہر علی شاہ نے دامن پکڑ لیا، پکڑ کے فرماتے رہے گامو حیا کر، اوتھے نہیں سا ویکھدا، ایتھے تے پے ویکھنا۔ اور سینکڑوں تے میرا مرشد وسے مینوں وچ نہیں باؤ دے رکھے جم جم جیوی مرشد باہو جڑا لوں لوں دے وچ وسے۔ مرشد ہوندا ہی ہوے جڑا قریب ہوے، جڑا قریب نہ ہوے او تے مرشد ہوندا ہی نہیں۔ بیلی کہہ رہے سن مولا علی دی گل بھی سنایو، سنا دیواں؟ جڑا مولا علی دا مرید ہو بولے سبحان اللہ۔ ولی ہوندا جڑا قریب ہوے، جڑا قریب ہوے، کنا قریب؟ مولا علی دوسرے دی گلی چ جا رہے، ایک بندہ کہنے لگا علی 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 ذرا رکی میرے سوال دا جواب دی۔ فرمایا جی۔ کہنے لگا علی سنیا تو نے جڑا بھی سوال کریے تو بغیر سوچے جواب دے دینا ہے، سوچدا کیوں نہیں؟
علی دے جواب ہوندے بھی کوئی انج دے سن. ایک دن عصر دی نماز پڑھن کوفے دی جامع مسجد وچ گئے. ایک قدم مبارک مسجد دے اندر تے ایک سیڑھیاں تے ایک یہودی کہنے لگا علی ایتھے ہی رک میرے سوال دا جواب دے. آپ ان قدمیں تے رکے. فرمایا جی. کہنے لگا سوال اے کیڑے جانور انڈے دیندے نے تے کیڑے بچے دیندے نے. او دا خیال ہے سی جے جانور علی گنے گا نہ جے تے نماز رہ جائے. نماز علی کدے چھڈی نہیں تے ملنگ کدے پڑھی نہیں, پر علی نے کدے چھڈی نہیں. انہیں آخیا جی جانور گنے گا نماز رہ جائے گی, کہ نماز پڑھ کے جواب دے گا تو میں کہوں گا علی سوچ کے جواب دیتا. علی سوچدا نہیں. فرمایا سوال کی کہنے لگا سوال ہے کیڑے جانور انڈے دیندے نے کیڑے بچے دیندے نے. مولا علی نے فرمایا سن, جڑے جانوراں دے کان اندر ہوندے نے او انڈے دیندے نے, جنہاں دے کان باہر ہوندے نے او بچے دیندے نے. تو گنتی کر, میں نماز پڑھ کے آیا. مولا علی نماز پڑھ کے نکلے تو مسجد دی سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ گنے. وہ علی نو گنتی چ پاؤن آیا, علی انہوں گنتی چ پا دیتا. گرامی قدر حضرات, مولا علی نو بندہ کہنے لگا علی تو سوچ کے جواب کیوں نہیں دیتا؟ آپ نے فرمایا تیرے ہاتھ دی انگلیاں کنی ہیں؟ کہنے لگا 5. مولا علی فرماتے نے تو کیوں نہیں سوچ کے جواب دیتا؟ کہنے لگا سوچن دی لوڑ ہی کوئی نہیں, ہر ہاتھ ہر ویلے سامنے رہندا ہے, مینوں پتہ انگلیاں 5 ہی ہوندیاں نے. فرمایا پھر میں بھی کیوں سوچ کے جواب دیواں جویں ہاتھ تیرے سامنے رہندا ہے کائنات علی دے سامنے رہندی ہے. ولی ہوندا ہی ہوے جڑا قریب ہوے. فرمایا کائنات علی دے سامنے رہندی ہے. او آخری گل تے اجازت چاہواں ولایت دے حوالے نال سناواں جا کو سبحان اللہ سبحان اللہ. اے افغانستان دا شہر کابل, چھوٹی جی بچی بازار چ دودھ لین جا رہی تو نے ویکھیا رش بڑے. بچے رش ویکھ کے تانوں پتہ بھول جاندے نے گھروں کم کرے آئے سن. بچی قریب آ کے نے بابے نو کہندی بابا جی ایتھے کی ہے؟ بابا جی فرمان لگے بیٹی ساڈے پیر آئے ہوئے نے, پیر آئے. بچی کافر آندی انہوں پتہ نہیں پیر کی ہوندا مرید کی ہوندا. کہندی بابا جی پیر کی ہوندا؟ بابے نے آکھیا آ تینوں میں پیر وکھاواں. نے رش وچ نے اشارہ کیتا, جتھے جا کے اشارہ رکیا نا وہ بابا کون ہے؟ تاجدار نقش بند حضرت امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت سیدنا و مولانا و اولانا حضرت خواجہ بہاؤالدین نقش بند بخاری رحمۃ اللہ. خواجہ نقش بند آکھیا او پیر. بابا ایڈا سونا کہ بچی دوڑ کے جا کے کہنے لگی وے بابا وے ایڈا سونیا وے تو کون ہے؟ فرمایا بیٹی میں انہاں دا پیر ہے, میرے مرید نے. بابا پیر مرید کی ہوندا ہے؟ لو بھائی اکو جملے چ بابے سارا تصوف بیان کر چھڑیا. کہنے لگی بابا جی پیر تے مرید کی ہوندا ہے؟ فرمایا دئیے کدے کسے دے مرید ہو جائیے نا پھر زندگی چ کدے اوکھا ویلا آوے تے آواز ماریے تے پیر کم آ جاندے نے. بچی کافران دی کہنے لگی بابا جی اوکھا ویلا تے آ ہی جاندا ہے تے مینوں بھی مرید نہیں بنا لیندے. بابا جی نے کلمہ پڑھایا, مسلمان کیتا, بیعت کر کے فرمایا جا بیٹی تو میری مرید نہیں تے میں تیرا پیر. بچی ٹردیاں کہنے لگی بابا جی پھر اوکھے ویلے بلاواں گے تے آؤ گے نا؟ فرمایا دئیے بلاویں اسی آ جاواں گے. بچی گھر چلی گئی تے بابا جی بخارا شریف واپس چلے گئے. بچی نے کسی نوں نہیں دسیا کہ میں کلمہ پڑھیا ہے. سائیاں دی نظر سولی ہوے, رب عروج بڑے دیندا ہے. میں نے آکھے 26 سال ہو گئے خطابت کر دیا, میرے خاندان نو 70 سال گزر گئے خطابت چل. الحمدللہ میں دنیا دی آخری نکر تک دنیا ویکھ کے آیا. امریکہ تو لے کے جاپان تے جاپان تو لے کے یورپ تے یورپ تو لے کے انگلینڈ تے پوری دنیا میں گھوم پھر کے ویکھ لی. مینوں لوگ پوچھدے نے روزانہ آسی صاحب یہ شہرت یہ سب کتھوں لیا جے؟ تو میں پتہ کی جواب دینا کہ میرے بچپن چ تاجدار چوڑا شریف نے میرے ابو جی رحمت اللہ علیہ نے فرمایا سی علامہ آسی صاحب تیرے پتر نو دنیا ویکھے گی. میں آج دنیا دے جس ایئرپورٹ تے اترا نا تو دنیا جدو استقبال کرنے کھڑوتی ہوندی تے میں کہنا شکر ہے سائیں تساں آ نہیں آکھیا تو دنیا ویکھے گا کدھر مینوں دنیا داراں ول ویکھن دا محتاج نہیں جے کیتا. ہاں فرمایا سی جا تینوں ہی دنیا ویکھے. سائیاں دی نظر سولی ہوے, رب عروج بڑے دیندا ہے. رب کعبہ دی قسم کو مینوں اج بھی پوچھے تیری اوقات کی تے میں کہاں گا خاص خاص جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو بڑے آئیاں. میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں. وہ بچی تے سائیاں دی نگاہ ہو گئی تے بادشاہ دے محل نوکری مل گئی. چند دن چ بچی سارے نوکران دی سردار ہیڈ سرونٹ پہ باقی نوکراں حسد کیتا اینو باہر کڈو. انہوں نے بادشاہ دا ہار چوری کر کے نا ہیریاں دا ہار تے بچی دا نام لگا دیتا. چھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا. بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ انہوں محل دی اوپر والی چھت تے لے جاؤ دھکا مار دیو. بچی روے تے کرلاوے تے آکھے میں چوری نہیں کیتی, میں پیراں والی ہاں, میں چوری نہیں کیتی. پیراں والے چوری, پیراں والے نشے,
پیراں والے جھوٹ او پیراں والے نمازاں نہیں چھڑ دے جڑے پیراں والے ہون انہاں دی اداماں تے لگدا پیراں والے نے اے ولیاں والے نے اے تربیت والے نے اے کسی کاریگر دے ہاتھ لگے نے کہ میں چوری نہیں کیتی اور سنن والا ہی کوئی نہیں پر جدوں بچی محل دی سیڑھیاں چڑھن لگی تے چھت تے چڑھن لگی اکھاں تے پٹی بند کے جدوں چڑھان لگے پہلی سیڑھی تے قدم رکھیا تے بچی نو بابا یاد آ گیا بابے تے آکھے سی اوکھے ویلے بلاویں آ جاواں گے تے اوکھا ویلا تے بڑا ہی آ گیا عقل نے آکھیا آواز تے مارے پر بابا تے بخارے ٹر گیا کیویں آوے گا عشق نے راہبری کیتی تے آکھیا تو ایک واری آواز تے مار نوجوانوں نالے سیڑھیاں چڑھ دی نالے آوازاں مار کے کہندی وے بابا جلدی آ کہن لگی وے بابا میری جان چلی آ جاؤ تے بابا ایک باری آ جاؤ تو آکھیا سی اوکھے ویلے بلائی آ جاواں جاؤ کہن لگی بابا میری جان چلی آ جاؤ اجے بھی بابا نہیں آیا نالے سیڑھیاں چڑھ دی ہے نالے آوازاں مار دی ہے کہتی ہے بابا کہ اج نہ آیوں لوکاں مینے مارنے نے سنیاں دا پیر کوئی نہیں کہن لگی بابا ذرا جلدی کیا آ جاؤ میری جان چلی آ جاؤ کہ روندی چھت تے آ گئی اجے بھی بابا نہیں آیا انہیں بخارے والے چہرہ کر لے آؤ رو کے کہن لگی بابا کہ ایک باری آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ اجے بھی بابا نہیں آیا آوازاں مار دیا میں بابا جلدی آ جاؤ ظالمہ نے بچی نو دھکا مارے آؤ بچی زمین بدھ آ رہی انہیں آخری چیخ ماری چیخ مار کے کہنے لگی ہنتے آ جاؤ اجے بھی بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی کہ تو زمین سے ڈگنے لگی اسے دے ہاتھاں نے چک لیا ہے بچی نے پٹی کھول کے دیکھے آؤ سامنے خواجہ صاحب کھڑے میں کہنے لگی میں بابا بخاری میں دی جلدی کی میں آ گئے فرمایا دھیے تو مرید نہیں ہے میں پی لاؤں کہ تو چبارے دریا سکنی ہے میں بھی بخارے دریا سکنا فرمایا جدو تو چبارے تو ٹوٹی